مرکز انبیاء دی نبوت تے ایمان، ایمان دا مرکز پیارے مصطفیٰ کریم دی ختم نبوت دے ہوتے ایمان، سارے ایمان دا مرکز نبی پاک دی اولاد، نبی پاک دی اہل بیت، آپ دی اصحاب دی عزت اور تکریم، یہ سارے ایمان دا مرکز پیارے مصطفیٰ کریم دی عزت، آپ دی نموس، نبی پاک دی ذات دے نال وفاداری، یہ ایمان دا مرکز اور محور ہے۔ اج سوچ گن اور اپنے رستے دا تعین کر اور اپنے آپ کو چیک کیتا کر ہمارا ٹائم کہ میرا تعلق نبی دی ذات دے نال کتنا ہے، اللہ دی رسول دے نال میرا تعلق کیسا ہے، میں کتنی غدارہ دے نالا یا میں محبوب دے غلام وفادارہ دے نالا۔ اج اپنی سمت دا تعین کر اس واسطے کہ ایمان دا مرکز اور محور اللہ نے بڑھائے ذات مصطفیٰ کو، یعنی پیارے مصطفیٰ کریم دی ذات دا وفادار ہے، وہ دنیا دے اندر بھی کامیاب ہے اور معاشر دے میدان اچھی کامیاب ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایمان محبت مصطفیٰ دا نام ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین، پوری انسانیت حتیٰ کہ والدین، اولاد، ایسا اقربا سب کچھ بعد چھے، نبی پاک نے فرمایا سب تو زیادہ میں مصطفیٰ دی محبت ہے تا ایمان ہی بھی، مگر نہ تیرے کو ایمان ہی کوئی نہیں۔ والدین تو بعد کے دنیا دی اندر کہنا مقام ہے، اللہ رسول دی ذات تو بعد حقوق دی ترتیب دے اعتبار دے نال تا والدین دا بڑا حق ہے، لیکن والدین او بھی بعد چھے، نبی پاک دا حق مقدم، اولاد دے بڑے حق کن والدین دا ہوتے، مگر اولاد دی محبت، اولاد دا پیار، اولاد دی حق بعد چن، اللہ تعالیٰ دے پیارے محبوب دا حق مقدم ہے۔ جائے نبی دا حق ماریا اور دنیا دی اندر بھی رسوا اور کل قیامت دے دن بھی رسوا ہو سی، تو لہذا ایمان پیارے مصطفیٰ کریم دی محبت دنا، نبی پاک دی غلامی دنا، لہذا اپنے آپ کو نبی پاک دی بارگاہ دا اتنا تابع بنا، اس حد تک ایمان پہنچ بنجے کہ اگر سامنے ساری دنیا کھڑی ہوئے تیرے ایمان تے محبت دے تقاضا ہوئے تو آکے میں دنیا ساری چھوڑ سکدا مگر دامن مصطفیٰ میں نہیں چھوڑ سکدا۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ اس واسطے کہ دنیا دے بغیر تا گزارا چل سکدے مگر محبوب دے بغیر گزارا کیویں تھی میں، دنیا دے بغیر تا میں گزارا کر سکدا مگر پیارا مصطفیٰ کریم دی ذات تو بغیر میں گزارا کیویں کرے سا۔ جس محبوب دی محبت میرا ایمان ہے اور جس پیارے محبوب نے قبر دی اندر اپنا جلوہ دکھاونے، قبر دی اندر فرشتے سوال کرنے ما قلت تقول فی هذا الرجل، اے قبر اچ آمن والا دسا اس ہستی دے متعلق دنیا دے اندر کیا علیندہ رہا دا ہمیں پتہ چل دے کہ علامنا چاہیے دے، گونگا بھی نہیں بڑھنا چاہیے دا، لیکن علامن تو پہلے چیک کرنا چاہیے دے جو علیندہ پائے تا علیندہ کیا پائے۔ آج دیکھ کیا اللہ بظاہر تیری زبان آزاد ہے، جو تو مرضی اللہ بظاہر تیری زبان آزاد ہے، ہو سکتے دنیا دے اعتبار دے نال تیری زبان کو لوگ چنگا سمجھن، ایک اچھی زبان والا ہے، ہر کہیں دے نال باندھے، ہر کہیں دے نال جرانا ہے، ہر کہیں دے نال تعلقات اور ہر کہیں کو اچھا آدھے، لیکن ایک چیک کر ہر کہیں کو چنگا آدھے تو نبی دی ذات دے متعلق نظریہ کیا رکھ دے، تو نبی دی ذات دے متعلق کیا لے دے، محبوب دی زبان ذات دے متعلق تیری زبان دے ہوتے لفظ کیسے ہو دے کہ تیری نبی دی ذات دے متعلق چھوٹے تحقیر والے لفظ تا نہیں بولے گا، عام سطح تلوی سطح دے ہوتے جو عام انسانہ نال گفتگو کیتی ویندی ہے اس اعتبار دے نال نبی دی ذات دے متعلق نظریہ ترہ رکھتا، بھیرامہ دی طرح ترہ سمجھتا، علاقے دے چودھری دی طرح نبی دا مقام ترہ سمجھتا، اللہ تعالیٰ دے محبوب دی ذات دے متعلق اج اللہ مگر سونا اللہ، اگر سونا علامنے تول کوئی پوچھے کیویں علو میں تجٹا سونا علامن محبوب دی ذات دے درود و سلام ہے، کوئی اگر نبی پاک دی ذات دے متعلق گال کرنا چاہوے حکواک میں جٹا میں کو کوئی پتہ نہیں چلدا میں تیرے بحث نہیں کر سکدا، تیرے کول بحث کرن تو بہتر میں اپنے محبوب دی ذات دے درود و سلام پڑھتا، میں بحث تو بہتر ہے میں اپنے محبوب دی ذات دے سلام پڑھ گندا، اس واسطے کہ سلام ایک ڈائریکٹ تعلق کے امتی دا نبی دی ذات دے آج اگر کوئی سنگتی کہے کو سلام بھی جیں دے تو سنگتی خوش تھی دے کہ سنگتی میں کو یاد کی دے، چلو بھلایا تا نس یاد تا رکھی ودے، امتی جنہیں پہلے سلام پیش کرے دے محبوب دی بارگاہ میں، نبی پاک نے فرمائے رد اللہ علیہ روحی، اللہ تعالیٰ میری توجہ امتی دی طرف لوٹا دے دے۔ یہ جنہ مفہوم میں عرض پیا کریں نا اے شیخ عبدالحق محدث دیلوی رحمت اللہ علیہ نے لکھے جذب القلوب دے اندر رد اللہ علیہ روحی، نبی پاک دی توجہ اللہ نبی پاک دے امتی دی طرف فرمے دے اے محبوب تو سب میرے دیدار دی اندر مصروفی ہوئے تو انا امتی او دور تو بے
کے پاکستان تے پنجاب دی سرزمین تو بہ کے تو علی ذات دے اوتے سلام بیٹا پڑھ دے اوندا بیا کون ہے محبوب اوندا اوتے نظر کرم بھی کرو تے اپنے غلام کو سلام دا جواب بھی عطا سلام دا مطلب تا سلامتی ہے امتی نبی پاک دی ذات دے ہوتے سلام پیش کریں دے بل نبی پاک جواب اے فرمانے من وعلیک السلام تیرے ہوتے بھی سلامتی میرا امتی جے کو نبی پاک سلامتی دا صدیہ بھیجن نساول کو کون دنیا دے اندر بجا سکتے نبی پاک علیہ السلام جینا دے متعلق سلامتی دی دعا فرماون اس تو بعد کے بھی سلامتی کیا ہو سکتی ہے لہذا ایمان اور اپنے ایمان دی سلامتی دی فکر کر اپنے خاتمے دی فکر کر اس دنیا چند دہاڑے دی ہے دنیا اوکھی یا سوکھی ہر کہیں دی گزرتی پئی گزر بجنی ہے لیکن دنیا دے اندر اس انداز دے نال جی کہ اپنے پیارے مصطفیٰ دی ذات کو کانڈ نہ کرے محبوب دی ذات دے نال بھی وفا کر اور محبوب دی ہر نسبت دا بھی آیا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ پہلی چیز ایمان دی دولت جنہیں کل ایمان ہے وہ گھاٹے کل بچ گئے اور چونکہ صاحب ایمان ہے انہیں کلمہ طیبہ پڑھ گی دے انہیں ضروریات دین دا اقرار کر گی دے لہٰذا انہیں دی اپنی مرضی نہیں اور ایمان دی دولت تو بعد جی میں اللہ دا پاک قرآن نبی پاک علیہ السلام دا فرمان شریعت مطہرہ آکے اور ایک قدم بھی چاہوے تو پہلے اسلام دے کول پوچھے میں جنہ قدم چیدہ پیا ایک قدم میرے واسطے جائز ہے یا ناجائز ہے دوسرے نمبر دوتے اس واسطے وعامل الصالحات ایمان تو بعد اعمال صالحہ اعمال صالحہ دے وچوں اعلیٰ درجہ افضل ترین درجہ اللہ دی بارگاہ دے اندر محبوب ترین جڑے عمل گن انہاں اعمال دے وچوں سب تو اعلیٰ جڑا درجہ ہے الصلاۃ لوقتها وفی روایت الصلاۃ علی وقتها 5 فرض نمازاں وقت دے اوتے ادا کرنا یہ نیکی سب تو زیادہ اللہ دی بارگاہ وچ محبوب ہے صحابہ کرام علیہم رضوان نے عرض کی تھی محبوب فرضی نماز تو بعد نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا بر الوالدین والدین دے نال حسن سلوک کرو والدین دی خدمت کرو زندہ ہن تابعداری کرو اس عمر تک پہنچ گئے چھوٹی چھوٹی گال پشتن چھوٹی چھوٹی گال دوتی اختلاف کریں تلے اللہ تعالیٰ فرمائے لا تقل لہما اف اف نہ آکھیں زبان دوتے اف بھی نہ آکھیں متھے دوتے وٹ بھی نہ پاویں ایمیں تو بھی چھوٹا ہمیں تو 100 گال پشتا ہمیں یہ سارا کچھ چھوڑ دیں دے ہن والوی تیری گال سن دے ہن آج اگر ای عمر تک پہنچن تو تیرے واسطے آزمائش ہے اپنے والدین کو اف نہ آکھیں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لا تعوقن والدین ہر کس والدین دی نافرمانی نہ کرے وَإِنْ أَمَرَاكَ أَن تَخْرُجَ مِنْ أَهْلِكَ وَمَالِكَ شریعت دے مخالف آرڈر نہیں دیں دے دنیاوی اعتبار دے نال اگر تیرے ہوتے کوئی حکم جاری کرن تو نبی پاک نے فرمایا ان تخرج من اہلک و مالک اگر تیرا بابا تے کو آکے اپنے اہل و عیال اپنا گھر چھوڑ بیر نکل ون نبی پاک نے فرمایا بابے دا غصہ وقتی ہوں دے اپنے گھر کو چھوڑی بابے دے سامنے نافرمانی نہ کرے بابا تے کو گھر تو کرنا نہیں چاہتا تیری تربیت کرنا چاہتا ہے باپ تا مشفق تے مہربان ہے اگر غصہ پیا کریں دے تا تیرے واسطے گے تیری تربیت واسطے گے سامنے کھڑ کے نافرمانی نہ کرے یہ نہ کہ مال تو میں کمائے میں سارا دی مزدوری کرے نا میں سارا دی تغاری چاہنا بابا تو گھر چبانے اور والوی میں کو گھر تو بیر کٹ دے اللہ دا پاک قرآن فرمائے دے اپنے بچپن دی طرف تا دیکھ یہ ویلے تو ہاتھ نامے ہلا سکدا ان والے کما کے گھن آمن والا کون ہے تے کو کھیر پلاون والی کون واہ اللہ تیرے والدین خان آج تے کو اپنے بازو دی طاقت دا ہوتے مانے تا اپنے بچپن کو دیکھ اپنے لڑکپن کو دیکھ حملت امہ کرہا اس تو پہلے دیکھ ماں تے کو پیٹ دے اندر پائے لے تا کتنی تکلیف دے نال چاہتے تو ماں دے پیٹے چھاوے ماں کو تکلیف ہے عالم دنیا دے ہوتے جننے تا وہ موت و حیات دی کشمکش بلتے کو دودھ بھی لے تیری ماں نے لہذا فرمایا اعمال صالحہ دے وچوں بر الوالدین صحابہ اکرام علیہ رضوان نے عرض کی تھی محبوب اس تو بعد نبی پاک نے فرمایا الجہاد فی سبیل اللہ دی راہ دی اندر جہاد کرنا یہ افضل ترین عمل ہے وعامل الصالحات سب تو پہلے نماز رمضان کریم دا موسم آگئے رمضان کریم دے روزے اسلام دی بنیاد ہے صاحب استطاعت ہے اگر صاحب نصاب ہے زکاة فرض ہے یہ دین اسلام دی ارکان دے بچو ہے ایمیں گی نبی پاک علیہ السلام دے جتنے احکام گئے اگر تو صاحب استطاعت ہے تیرے کول طاقت ہے ون بھی سکتے واپس آ بھی سکتے اور اپنے اہل و عیال کو خرچہ بھی میانہ روی دے نال لے سکتے بل تیرے ہوتے حج فرض ہو گئے لہذا تو حج ادا کر
اگر عورت اس تے کول طاقت اور پیسہ ہے لیکن اگر اپنے محرم دا خرچہ نہیں بھر سکتی حالے اندھے اتنے حج فرض کوئی نہیں تھیا. بغیر محرم دے عورت حج ادا نہیں کر سکتی. جب حج ادا نہیں کر سکتی محرم دے بغیر تو عمرہ جرا سنت ہے عمرے تے کیوں بن سکتی. جیری عورت جھوٹے طریقے دے نال کئی محرم دے نال ایجنٹ کر دے وے غیر محرم کو محرم بنا دے وے اور عورت یہ سمجھے کہ میں ویندی پیا اللہ دی بارگاہ وچ یا محبوب دی بارگاہ دی اندر میں عمرہ شریف واسطے ویندی پیا او کیا ونجنے نافرمانی خدا دی ہوے اون دے مصطفی دی ہوے جڑے لبیک آکسی اللہ دی بارگاہ دے وچ دی رحمت کیویں حاصل کر سکے. کوئی نہ جب اللہ دے قرآن روکے نبی پاک دے فرمان روکے بغیر محرم دے عورت 3 دی اور 3 رات دا اگر سفر ہے اس دور دے مطابق اور اج جڑا حد سفر ہے اس تک عورت بغیر اپنے محرم دے نہیں بن سکتی. جب محرم دے بغیر عورت عمرہ نہیں کر سکتی تو حج جیسی عظیم جڑی سعادت ہے او کو بھی ضائع نہ کرے. وعمل الصالحات اعمال صالحہ تو بعد اتنی کم رک نہیں گیا. ایک آدمی خود نماز پڑھ دے آپ رمضان کریم دے روزے بھی رکھ دے آپ شریعت دا اتے عمل کریں دے لیکن اپنی اولاد کو تربیت نہیں کریں دا اس دے ماتحت اس دے غلام میں دکان دا اتے کم کریں دا ان دے بیلی اور نوکر گن اگو تے کہے کو حق دی وسیعت نہیں کریں دا وہ دے بس ٹھیک ہے ہر کئی دی اپنی مرضی جیڑا جی میں گزارے جیڑا جی میں رابے کہ دین اسلام دے اصولہ دے وچوے اللہ تعالیٰ فرمائے وَتَوَاصَوْا بِالْحَقِّ آپ بھی اچھے عمل کر اور نال بننے کو حق دی وسیعت بھی کر. حق دا پیغام ہے. آپ نماز پڑھ بینا کو نماز دی تلقین کر آپ بھی ناپ تولج کمی نہ کر اور بینا کو بھی ناپ تول دے اندر کمی نہ کر خود انصاف کر اور باقیوں کو بھی انصاف دی دعوت دے. خود آپ بھی شریعت دے اصولہ دے مطابق اپنی اولاد دے اندر مال کو تقسیم کر اور میں باقی لوگوں کو بھی حق دی وسیعت کر. حق دی وسیعت کرنا اس امت دا اعزاز ہے. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف فرمایا تو سب بہترین امت ہی وے اس امت دا اعزاز ہے یہ امت نیکی دی دعوت لیں دی اور برائی دے کم مت روکیں دی. یعنی ایک آدمی اگر غلطی پیا کریں دے بھی آدمی آکے میڈا کیا یہ مسلمان دا کم نہیں صاحب ایمان دا کم نہیں. ہاں حق آکھنا کیویں گے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ حق دی طرف دعوت لے مگر حکمت دینا دانائی دینا اچھے طریقے دینا. اگر کہیں کو تسا نمازی بنا مڑے اون دے نماز دی عادت پاونا چاہ دے وے اگر 10 بندے دے اندر تسا کو اس انداز نہ لوگ آکھو تو نماز نے پڑھتا شرم کی دی کر تو ظاہر بات ہے وہ جواب ہے چکسی تو نماز پڑھ دے اپنے واسطے پڑھ دے میری مرضی پڑھا یا نہ پڑھا میں خود جواب دے مڑے. لیکن اگر اس طریقے دے نال تو اس دے نال بن کے باویں اون دی سنگت دے وچ باویں ایک دہاڑے اون دی دکان وچ اتھائی چپوش اون دے کول جائے نماز مصلی کتھے میں نماز پڑھنی ہے ول بھئی نماز اتھائی پڑھ ول تریجے دہاڑے ول تو کو آگ یار میں مسجد نماز پڑھنی ہے مسجد قریب ہے لہٰذا آگ کلہ میں نہیں ویندہ تو ہی میرے نال جو نماز پڑھی آؤں وہ تیرے دوست کو بھی شرم آسی کہ میں دوست دی سنگت نہیں باما چلو میں بھی نال بنجا نماز ادا کی دیا. حکمت تے دانائی دے نال تانا دے کے کہیں کو تبلیغ نہیں کرنی کہیں دے چہرے دے ہوتے اگر داڑھی نہیں تو کو طریقے دے نال سمجھاؤ بھئی اگر حسن داڑھی منامر دے وچ ہوندا اللہ دی عزت دی قسم سمجھاون واسطے پیار کرتے اگر حسن ہوگا داڑھی منامر دی اندر تو اللہ تعالیٰ 1,24,000 نبیوں کو داڑھی نہ دینا. محبوب دے چہرے دے ہوتے داڑھی مبارک انبیاء تمام نبیوں دی سنت یہ داڑھی مبارک اور ساری کائنات دا حسن اللہ نے مکمل کیتے پیارے محمد مصطفیٰ دی ذات دے ہوتے اللہ نے جس چہرے دی قسم بیان فرمائیے اس چہرے دے ہوتے تو مٹھ پر داڑھی مبارک ہے. سبحان اللہ. پتہ چل دے کہ مرد دا حسن داڑھی دی اندر ہے مرد دا جڑا حسن نبی پاک علیہ السلام دی سنت دی اندر ہے اور مائیات بیبیاں دے واسطے حسن سیدہ زہرا پاک ازواج مطہرات انہوں دے طریقے دے اندر ہے وہ سر دے وال انہوں دی عزت وہ اس عزت دی پیروی کرن اور مرد دے واسطے نبی پاک علیہ السلام دی سنت داڑھی مبارک اس دا حیا کرے. دیکھو نبی پاک علیہ السلام دی سنت مبارک ہے اور اصل فقہا نے یہ لکھے اگر ایک آدمی داڑھی منویندے داڑھی منواور دے فوراں بعد اگر وہ شیشہ چیندے اور شیشہ چاہ کے آدھے دیکھو میں کتنا سونا کھڑا لگدا یہ آپ بھی کفر داخل تھی گیا. اگر کوئی بیا آکے ڈاڑا سونا پیا لگ دے پہلے ببوشا میں ہون سونا پیا لگ دے روحے کلمہ دوبارہ پڑھا. اس واسطے کہ نبی پاک علیہ السلام دی سنت دی توہین ہے یہ سنت دی حقارت حق دی وسیعت کرو
حق دی وصیت کرنا افضل ترین درجہ ہے اور 3 درجے کے اندر فرمایا اگر تیرے کو طاقت ہے، طاقت دا مطلب تو امام ہے، وقت حاکم ہے، اور سامنے اگر تو کوئی باطل لے دے، غلط کم قرآن تے نبی دی شریعت دے مخالف لے دے، تیرے کو طاقت تے پاور ہے ڈنڈ کے نالو کم کرو، کوئی نبی دی شریعت دے مخالف کم نظر نہ آوے، کتھائی بدکاری دے دے نہ کھلے پہ ہو گئے، سود جیسی لعنت، اور اگر تو وقت حاکم ہے سود جیسی لعنت کو بند کر، اور اگر کوئی نبی دے دین دے مخالف نظریہ پھیلاون دی کوشش کرے، اگر تو وقت حاکم ہے تیرے ہاتھ کے اندر طاقت ہے تو غلط کم کرو، اور اگر تیرے کو اتنی طاقت کوئی نہیں تو اپنی زبان نال علا، اگر زبان نال بھی نہیں علا سکدا تو ول فرمایا اپنے دل دے اندر وہ کم کو برا جان، لیکن ذالک اضعف الایمان، ہے ایمان دا کمزور درجہ، یہ ایمان دا کمزور درجہ ہے کہ غلط کو غلط سمجھ زبان نہ نہیں آگ سکتا، دل وچ منصف تا تھی جو کم غلط ہے، دل دے اندر انصاف تا کر کہ غلط کون ہے اور ٹھیک کون ہے۔ سیدنا امام علی مقام امام حسین سید الشہداء حضرت علی المرتضی شیر خدا دے لخت جگر پیارے مصطفیٰ کریم دے نواسا جنہ دی سیرت دے متعلق اقبال اہدہ رہ گئے، نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری، اقبال اہدہ کہ آستانے دے وچ بہ کے کردار ادا کرنا، یہ حسینی کردار نہیں، بہر نکل رسم شبیری ادا کر۔ امام علی مقام جنہیں ویلے ہور دے سامنے کھڑے ہوئے، الکامل دی اندر اور البدایہ دی اندر آپ دا خطبہ موجود ہے، امام علی مقام دے کول پوچھا گئے آخر وجہ کیا یزید دی حد دوتے بیعت کیوں نہیں وے کریں دے؟ امام علی مقام نے فرمایا میرے نانا کریم دا فرمان ہے، نبی پاک علیہ السلام دا فرمان مبارک ہے، من رعا سلطانا جائرہ، فرمایا جیڑا اپنے زمانے دے اندر ظالم اور جابر وقت دا بادشاہ دیکھے، ایسا وقت دا بادشاہ مستحلن لحرم اللہ، اللہ جنہیں چیزوں کو حرام کیتے وہ حلال کیتی آدھے، اللہ حرام کیتے وہ آدھے میرا آڈر، لہذا انہ حرام چیزوں کو اے حلال ہیں تو آنے واسطے، لہذا یہ کم کرو، جتنی چیزیں بھی اللہ نے حرام فرمائے انہا تمام چیزیں بھی جو سب تو بڑی جڑی حرمت ہی بھی وہ انسان دی جان دی بھی، ایک دی عزت میں دے ہوتے یہ بھی حرام ہے، لیکن سب تو قیمتی انسان دی جان ہے، انسان دی جان دی اتنی اہمیت اللہ نے قرآن بطور قانون بیان کر دیتے کہ اگر کہیں آدمی نے کہیں ایک جان کو قتل کیتے یہ نہ سمجھے انہیں ایک قتل کیتے وہ پوری انسانیت کو مار دیتے، اور اگر کہیں نے کہ ایک جان کو بچا گیتے کئی ظالم دے نرغے دے وچوں کڑ کے کئی مظلوم نال کھڑا ہو کے ان دی جان کو بچا گی دے، اللہ تعالیٰ فرمائے فَكَأَنَّمَا أَحْيَا النَّاسَ جَمِيعًا، یہ ایک بندے دی جان نہیں بچی تو پوری انسانیت کو بچا گی دے۔ فرمایا جیڑا ظالم اور جابر بادشاہ دیکھے تو اس ٹائم اگر وہ خاموش رہے تو امام علی مقام آپ نے فرمایا جت قیامت دے نہیں او ظالم کھڑا ہو سی اپنے ظلم دی وجہ کو اے علامر دی طاقت رکھ دا ہے لیکن علایا کوئی نہیں سی، تو فرمایا او ظالم دے کٹھے اے ساتھ ریمن والا بھی نال کھڑا ہو سی، حتیٰ کہ صحیح مشکات ہے حدیث پاک موجود ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کوئی آدمی جان دے اے ظالم ہے ول بھی ظالم دے نال اگر او ایک قدم بھی ٹر دے، بے شک 4 قدم ٹوری یعنی تھوڑی دیر دی سنگت تھوڑی دیر دا ساتھ لیتے کئی ظالم دے نال جان دے کہ یہ ظالم ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا وہ اسلام تو نکل گئے، اور کل قیامت دے نہیں یہ ظالم دے کٹھے کھڑا ہو سی، اس واسطے کہ ظالم دا ساتھ کیوں نہیں تس، خاص کر او مجرم کہ جرا علا سکدے مگر علیدہ نہیں، یعنی آواز پاور گے مگر علیدہ نہیں، جڑا علامنا چاہوے تو دی گال سنی میں دیئے مگر بل بھی نہیں علیندہ، اور ظالم دے نال کھڑا ہوں دے 4 قدم بھی اگر نال چل لے، یہ میں نہیں آتا نبی پاک دا فرمان ہے کل جب ظالم کھڑا ہو سی یہ چند قدم چل کے حمایت کرن والا اللہ فرمائے سی ظالم دے نال کھڑا تھی تو علا سکدا ہمیں عمل تھی ویا یا نہ تھی ویا تو نسا تے مظلومہ دے حق کے آواز بلند کیتی ہاوی علایا ہاوی ایک کے نا علامن دوجے ظالم دے نال کھڑا ہو من کم از کم دل دی اندر تو برا جانو، ایک آدمی آکے میں دل لیتی کو غلط سمجھنا مگر کھڑا والوی ظالم دے نال وہ کیا برا سمجھے، برا سمجھنا تو ظالم دے نال نہ کھڑا ہوگا۔ امام علی مقام آپ نے فرمایا کہ میں یزید دے کرتوتا کو دیکھ کے میں یزید دے حد ہوتے بیعت نہیں کر سکتا، امام علی مقام آپ نے سب کچھ قربان کیتے لیکن یزید دے حد ہوتے بیعت نہیں کی تھی، اور آپ نے قیامت تک آمن والے اپنے نانا کریم دی امت کو پیغام دیتے کہ کئی ظالم فاسق اور فاجر
دے بیعت نہیں کرنی ہاں ایمان دا جو درجہ وقت دے تقاضے مطابق ہر کوئی حسین تا نہیں حق علامن والا یا کربلا دے میدان اچ کھڑ کے امام حسین او حق علا سکدن یا والکائنات اچ کوئی حسین دا غلام تے خادم ہوئے جرا سامنے کھڑ کے حق علا سکدن ہر کہے دا کم تا نہیں ہر کہے دے اندر جرت تا نہیں ہر کوئی علا سکے ہر کوئی علاوے تبال حسین حسین کیویں بڑھتا لیکن وصیت کرنی یہ حق دی بے شک حق دا آخری درجہ ہوئے اگر حق دی وصیت کرنے ہیں تبال اتریڑے آندن مسائل کھڑے تھیندن اللہ تعالیٰ فرمائے وَتَوَاسَوْا بِالصَّبْرِ حق آکھن تو بعد اگر کوئی مشکل پیش آوے تبال صبر کر کتنی عرصہ امام احمد بن حنبل آپ وقت ظالم جابر بادشاہ دی وجہ کل آپ جلا وطن رہی ہیں آپ نے کلی جگہ دے ہوتے بن کے اپنا مکان خرید کیتا کہے کو پتہ ہی کوئی نہیں سری وستی وچ رامن والا کون ہے حق آکھن تو بعد پھولنا دی سیج نہیں ہوندی حق آکھن تو بعد اگر کوئی ظلم اور جبر ہوئے تو وَتَوَاسَوْا بِالصَّبْرِ اللہ تعالیٰ فرمائے ول تو صبر کر کیوں ان اللہ مع الصابرین بے شک جتنا وقت اوکھا ہوئے جرا صبر کرن والا ہوندے وہ کلہ نہیں ہوندا اللہ تعالیٰ دی مدد اور نصرت ہمیشہ صابرین دی جماعت دے نال یہ قرآن کریم نے کامیابی دے 4 راز بیان فرمائیں سب تو پہلی چیز ایمان دی دولت لہذا اپنے ایمان دی فکر کرو وعمل الصالحات اعمال صالحہ دین اسلام دی تابعداری وتواصوا بالحق احسن طریقے دے نال میں کو بھی حق دی تسا دعوت دیو اور یہ دعوت نیکی دی اعمال دے باب وچ عقیدے دے متعلق تیرا حق نہیں چوک چورے دے تے بہ کے تو پیسہ کرے عقید دے باب وچ بحث نہ کیتی کر کہیں دے نال ایک آدمی بہ کے نبی پاک دی ذات دے متعلق بحث کرنا شروع کر لے اللہ تعالی دے نبی نور کو انہاں پہلے اپنی اوقات دیکھ تیری اوقات کیا ہے عقیدے دے متعلق تیرا حق نہیں یہ تو عام علماء دا ہی حق نہیں یہ تو محققین جانا تو نبی دی ذات دے متعلق اپنا قبلہ اپنی سمت ٹھیک رکھ حق دی وصیت کر نماز روز حج زکات اپنی اولاد دی تربیت کر اور حق آکھن دے نال اگر کوئی سخت جملہ علاوے تو دل برداشت تھی کہ یہ نہیں کرنا کہ ولا حق نہیں آکھنا تو ولا بھی آکھ اگر او کچھ غلط علیہ تا صبر کر اللہ تبارک و تعالیٰ دے نبیہ بھی صبر کیتے اور اللہ تعالیٰ دے ولیہ بھی صبر کیتے خدایا بحق کے بنی فاطمہ کہ بر قول ایما کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آل رسول آمین وما علیہ الا البلاغ